ماں دی قدر تے باپ دی پوچھنی کس اس کو لو پوچھو جدے ٹور گئے اور رات نو سرانے چا سر دے کے روندنے کوئی میں نو اونج بلاوے جی میں میری امی بلان دی سی کوئی اونج پیار کرے جی میں میرے ابو پیار کر دے سا پر اینا ورگا کوئی ہوئے تے بلاوے اینا ورگا کوئی ہوئے تے پیار کرے نا میرے کو چند دن پہلے میں دس رہا ہوں اکثر کہ میرے کو لکھ بڑے رہے جی بابا جی کر سب بیٹھے سدھو برادران میں اس بابے نو پوچھا میں کہ بابا جی تہاڈی زندگی کیویں دی گزری کہنے لگے اسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی غربت چی گزر گئی پر پتر جوان ہوئے نے تو شکر کوئی امریکہ ٹر گیا کوئی یورپ چلا گیا یو کے چلا گیا تے اللہ نے کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دیتی ہیں رب دے بڑے ہی فضل ہو گئے نے پوچھا بابا جی کو تہاڈے دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رہی پتر نے رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں کوئی غربت دا خوف نہیں کوئی غم نہیں غربت بھول گئی تھک بھول گئے سارے رب دے بڑے فضل میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی دکھ نہیں پر کدے کدے دل کردا کدے ماں ہووے نا کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہووے کوٹھی چ جانا سارے نظری آندے نے ایک ماں نظری نہیں ہوندی دل کردا کدے ماں ہووے اے ٹر جاواں تے دل کردا کدے ہووے اپنی ماں تے اپنے باپ نو اپنے گھر چ ملے نہیں تے کئیاں نو ماپیاں نو ملن قبرستان جانا پیندا اس تو پہلے کہ تینوں اپنی ماں یا اپنے باپ نو قبرستان جا کے ملنا پوے نہ اپنے ویڑے چ مل لیا کرو شام نے نہ کل گھڑی دو گھڑیاں بیٹھیا کرو انہاں دے دکھڑے سن لیا کرو میری ملت دے نوجوانوں انہاں دے سامنے اچھا نہ بولیا جے تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے کنیاں راتاں جاگیاں تینوں نہیں پتا تیرے باپ نے تیرے واسطے اپنی جوانی برباد کر چھوڑی وہ جڑا بابا ساری جوانی سعودی عرب گزار کے آندا او 15ویں منزل تے جا کے گرمی چ دہاڑی لاندا اس واسطے بابا دہاڑی لاندا کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر پہ دیندا نا او میرا پتر اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے تے انہوں کدھر گرمی نہ لگے تینوں گرمی تو بچان واسطے تیرے باپ نے اپنی جوانی پردیساں چ گزار دیتی میرے پتر نو کدھر گرمی نہ لگے او پتر جوان ہو کے جدو باپ نو اکھیاں کڑ کے ویکھے نا اس باپ نو ہارٹ اٹیک ہو جاندا دا دل پھٹ جاندا ہے خود تو برداشت نہیں ہوندا کہ اے دے واسطے میں جوانی قربان کیتی او پتر وڈا ہو کے پوچھدا ابو جی تساں میرے لئی کیتا کی اور چلے آج نے تیرے واسطے جوانی قربان کر چھڑی تو تے باپ دے پسینے دا قطرے دا بدلہ ادا نہیں کر سکتا حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے حضرت انس بن مالک حضور دے صحابی نے انہاں دے شاگرد نے حضرت ثابت بنانی بہت بڑے تابعین چو گزرے نے آپ فرماتے ہیں میں کدن بازار چو گزریا تے میں چوک چ ویکھیا کہ نوجوان ایک بابے نو پہ مارے تے لوگ کٹھے ہو کے چھڑا رہے نے بابے نو اور نوجوان مار دے تے آپ فرماتے ہیں میں قریب گیا تے بابا لوکاں نو آکھیا لوکو میرے پتر نو کچھ نہ آکھیا جی آپ فرماتے ہیں میں قریب گیا تے میں پوچھا باپ او نوجوان نو میں کہو تینوں حیا نہیں ہوندا اپنے بڈھے باپ نو چوک وچ پہ مارنا ظالما تے بابا بول کے کہنے لگا ثابت بنانی میرے پتر دا تے قصور کوئی نہیں نا اس چوک چ میں بھی کدے اپنے باپ نو ماردا ہوندا سی اج میرا پتر مینوں اوتھے لیا کے پہ مار دے ہر گناہ دا بدلہ رب قیامت کو لوے گا مگر ماں تے باپ دی بے ادبی تے گستاخی دا بدلہ رب قیامت نو بھی لوے گا دنیا تے بھی لوے گا نہیں تے کسے مرتبے والے کو بیٹھ کے دیکھ لو وہ کہندا ماں دی دعا ہے ابو دی دعا ہے کیوں انہاں دعاواں لئیاں نے تے جنوں زندگی چ ویکھو کہ برباد ہو گیا سمجھ آئے جے پیچھے ماں باپ دی کو بد دعا لگ گئی سویرے اٹھ کے ماں دے قدم چومتے ابو دے ہاتھ چومتے جا اس دن زمانے تو تیری کانڈ کوئی نہ لا سکے سویرے اٹھ کے نہ دے قدمہ دے بوسے لائے نہ دے ہتھاں دے بوسے لائے کدے باپ دے ہتھاں دی چڑیاں تے ویر کدے اپنے باپ دی محنت تے ویکھ جڑے تیرے واسطے تیرے باپ نے کیتی گرامی قدر حضرات باپ کائنات دی کہ ایسی عظیم ہستی ہے رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اتنے تسی نوجوان بیٹھے ہو کسے ایک نوجوان دی جیب وچ کوئی پرچی کوئی سرٹیفکیٹ کوئی سند کوئی گارنٹی کارڈ ہے کہ میرا رب میرے تے راضی ہے کسے کوئی گارنٹی کوئی پیمانہ نہیں کیونکہ پتہ نہیں کہ رب راضی ہے کہ ناراض ہے
پر سید عالم نے فرمایا جو تو چیک کرنا ہوگا کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے. میرے نبی نے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے. امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جڑی احادیث لکھی ہیں منہ دا مفہوم سنا رہا. میرے آقا علیہ السلام نے فرمایا رضا الرب فی رضا الوالد. حضور نے فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے. ابو راضی تے سمجھ خدا راضی, ابو ناراض تے سمجھ خدا ناراض. جو تو چاہنا تیرا رب رسول تیرے تے راضی رہے اپنی امی تے ابو راضی رکھیا کر. اے جویں راضی ہون اونج کر لیا کر, گھاٹا نہیں اڑا پاوے گا. جویں راضی ہون اونج کر لیا کرو. اکثر میں حدیث پاک سنانا نوجوانہ نے آکھا جو حدیث پاک ضرور سنایو اس حدیث پاک واسطے میں سناواں والی میں تانوں سارا موضوع سنایا. کون ہے والی صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرماتے کہ نوجوان آیا تے عرض کردہ یا رسول اللہ میں تہاڈے عدل تے انصاف والی عدالت وچ ایک مقدمہ پیش کرنا آیا. نبی کریم نے فرمایا بیٹا مقدمہ سناؤ کدی شکایت کرنی. اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں اپنے باپ دی شکایت کرنا ہے. کپور پور والے میرے آقا نے اس طرح اس نوجوان والے وکھیا کہ میں تے ماپیاں دی شان سناون آیا, اے میری عدالت وچ باپ دی شکایت, اے کون ہے جڑا باپ دی شکایت کرن آ گیا. پر حضور چونکہ عدل تے انصاف والے نبی نا ان اللہ یامر بالعدل والاحسان. کون ہے والی نے فرمایا بیٹا مقدمہ پیش کرو. اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا تے ہن میری بیوی بچے نے تے میرا کاروبار بھی گئے تے یا رسول اللہ میں جڑی کمائی کرنا میرے ابو جی میری کمائی جو تھوڑے پیسے میرے کو مانگ دینے تے میرے باپ نو منع کرو کہ میرے کو پیسے نہ مانگیا کرے. میں اپنی اولاد پالا کہ اپنے باپ نو پالا. حضور میں اپنے باپ نو کچھ نہیں دے سکتا تے میرے باپ نو منع کرو کہ میرے کو پیسے نہ مانگیا کرے. میں نہیں کمائی دے سکتا. ہن مقدمہ تے پیش ہو گیا, مدعی تے آ گیا. سید عالم نے فرمایا صحابہ کون اس نوجوان دے باپ نو جاندا ہے. ایک نوجوان صحابی اٹھ کے کھلو گے عرض کی یا رسول اللہ میں جاننا اس نوجوان دا باپ او فلاں مدینہ تو دور پنڈ چ رہندے نے. نبی کریم نے فرمایا جا تے اس بابے نو بلا کے لیا. او نوجوان صحابی کے دروازہ کھڑکایا کہ بابا وڈیرا جڑا لاٹھی ٹیکدا ہے جدی کمر جھک گئی ہے, او دے ہاتھ پہ کمبے نے لک پہ کمبے پسینہ آیا. بابا ڈول دا دروازے تک آیا تے آ کے پوچھ دا جی تسی کون ہوتے کدھر آئے ہو. جان والے آکھیا بابا جی تو انو مدینے کملی والے پہ بلا. او میری ملت دے نوجوانوں جدہ عمرے دا ٹکٹ نکلے کدے اس بندے دے جذبات ویکھے جے, او جدی حج دی درخواست نکلے کدے دے جذبات ویکھے جے. اور روندہ تے لوگاں سینے لالا کے کہندا میں نو کملی والے بلایا, او میں نو کملی والے بلایا. میں نو سچی 10-1500 سال بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلایا. تے جدہ دروازہ کوئی کھڑکا کے آکھے چل تینو حضور کملی والے پہ بلا دے. اس بابے دے کی جذبات ہو گئے. کری صاحب بابا لاٹھی ٹیک دا روندہ ٹر پیا. تے بابا رو رو کے آکھے انہا راما تو صدقے جاواں جنہ تو کملی والے دا پیغام آئے. نالے گلیاں چاہے تے نالے آکھے لوکو او جڑے نبی نو رب عرشاں تے بلا کے ملدا جو اس نبی میں نو بلایا جے, او سونے میں نو بلایا جے. قافلے ہون حاجیاں دے جان والے نے نا ویکھو حاجیاں دے جذبے جڑا جڑا مدینہ جاندے او مٹی چومدے دیواراں چومدے لو انہاں رحمت تے پتھراں نو ویکھن جاندے. انہاں پتھراں حضور نو ویکھے ہو سکدا کسے پتھر نو حضور نے بھی ویکھیا ہوئے. ساڑی نگاہ اس پتھر تے پہ جدے تے حضور دی نگاہ پہ آجی جاندے نالے چم چم آخدے نے تینو چم چم اکھان نال لاواں مٹیے مدینے دیے. تینو چم چم اکھان نال لاواں السلام علیکہ یا رسول اللہ. کملی والے بابے نو قریب بلایا. بابا کہنے لگا سنیا اونا رحمت واری جاواں جنہ رحمت
کہنے لگا سنیا اے نوجوان میری جان ہے، سنیا اے میرا پتر ہے، میری جان ہے، میری آنکھاں دی ٹھنڈک ہے۔ میرے آقا نے فرمایا بابا پھر آجڑی تیری جان ہے، انہیں آج تیری شکایت محمدی عدالت لگاؤ دیتی ہے۔ ادھر میرے آقا صحابہ دے نال مکالمہ کر رہے، ادھر جبریل امین آ گئے، عرض کی تھی کملی والے اللہ فرماندہ بابے دے مقدمے دا فیصلہ بعد چکرے آج، عرض کی تھی کملی والے اس بابے نو جدو تو آڈا پیغام گیا، یہ ٹردہ مدینے تک آیا، رستے دے اندر انہیں اکنے پتر دے دکھڑے دے اندر کوئی شیر بھی بیان کیتے ہیں۔ اس بابے نو یا خود رہو شیر دے سنو، میرے آقا نے فرمایا بابا میں سنیا اپنے پتر دے دکھا میں جو کو مرثیہ لکھے آئے، بابا ذرا میں نو شیر سناؤ۔ بابا تڑپ کے کہنے لگا کملی والا تو سچائی نبی ہے، کیونکہ وہ شیر دیا جے میرے کنہ نے نہیں سنے، اوتے میں اپنے دل جو دکھڑے رکھے نے، کملی والا کے نے انہاں دی بھی خبریں ہو گئی۔ میرے آقا نے فرمایا بابا نبی ہندہ ہی ہووے جیڑا بیٹھا فرشتے ہووے گل عرشاں دوئی پار دی سنا دے وے۔ نوجوانوں کریم آقا نے فرمایا بابا شیر سناؤ، انہوں بابا اپنے پتر دا دکھا شیرہ جو سنا لگا، بابا عربی دے شیر بیا پڑھ دائے، آؤ درہ سینے دے دل دے کرنا دے ناول میری گل سنے آج۔ بابا رو کے کہنے لگا کملی والی آؤ، جب میں جوان ہو یا میری شادی ہو گئی، ہر باپ دی طرح میں بھی دعا ماں کھردہ رہا، یا اللہ میں نے ایک پتر دے دے، میرے بڑے پیدا سارا یا تاؤں کر دے، یا اللہ میں نے صاحب اولاد کر دے، عرض کی تھی یا اللہ کیا بیٹا یا تاؤں فرما دے، میاں صاحب فرما دے نے ایک پتراؤں دی، اس ایک پتراؤں دی ڈاڈی ہندی آنکھن لوگے سیانے اے میواں نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے۔ عرض کی تھی کملی والا مکابے دے پردے پھڑ گیا دی رات ویلے روندہ رہا، عرض کردہ رہا کعبے والے کے پتر دے دے، میں راتاں اٹھ کے سجدے جدو آواں کردہ رہا ہوں، یا اللہ منو ایک پتر دے دے، عرض کی تھی سونے اللہ نے منو ایک پتر دے دیتا، یہ دنیا پہ آیا میں نو پہلی بار گودے چلے آؤ، سونے آئے دنیا دی آیا میری جان بن گیا۔ کملی والے ساری رات میں دے سرانے بے کے گزار دیندہ رہا، اے روندہ سی میں روندہ سا، اے حسدہ سی میں حسدہ سا، سونیا کدے بیمارے ہو جاندہ سی، اے دے مرن دے خوف نل میں جوندہ ہی مر جاندہ رہا، اپنے منہ لکمے نکال کے دے منہ ڈال دا رہا۔ کملی والی عرب دیاں پہاڑیاں کلوں پوچھ لیں، اے پہاڑیاں گوانے سارا دھارا دن میں نو کدیاں دے جو کہ نہ پہاڑا دیاں سیران کران دا رہا، عرض کی تھی کملی والے انہوں اپنے بیڑے جو کھیڑ دا بیس کے میں زندگی دیاں بہاراں میں خدا رہا، عرض کی تھی کملی والے یہ جوانیوں دا گیا میری صدرہ جوانوں دیاں گئیاں، او بھی ویلا آ گیا جی کمر سیدھی ہو گئی، میری کمر چھوک گئی، یہ دے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے، یہ دے تے جوانی دی بہار آ گئی، میرے تے بڑے پیدی خزاں آ گئی، آجو ویلا آ گیا میرا کمائیاں کھا کے پلن والا، آج میرے نبی دی بارگاہ جو میری شکایتاں کردہ آئے، پاپا روئی جا رہا ہوں، بابے دا دکھڑا سن کے صحابہ بھی رو رہے، میرے آقا بھی رو رہے، نوجوانوں میرے آقا نو پوچھ دا کملی والے آؤ، میرے پتر نے میری کی شکایت کی تھی ہے، میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہتا میرے باپ نو منع کرو میرے کو پیسے نہ ہو منگیا کرے، میں اپنی کمائی جو اپنے باپ نو حصہ نہیں دینا، میرے بچے بھی ہو گئے میری جوانی بھی آگئی میں پیسے نہیں دے سکتا، میرے اپنے بھی اخراجات نے، بابے دیاں چیخاں نکل گئی عرض کی تھی کملی والے آؤ، اے میریاں کمائیاں کھا کے پلن والا اے دیاں کمائیاں جب میرے حصے مک گئے نے، عرض کی تھی سونیا میں دے پیسے کی کرنے نے، سنیا میرے آقا نے فرمایا ہے جدو بہنا تے بیٹیاں دربار
وعدے تے آ جان انہاں نو خالی نہ بھیجیا جائے کہنا تے بیٹیاں نو کچھ نہ کچھ دے کے بھیجیا کرو عرض کی جی سونیا وڈیرا ہو گیا ایدیاں بہناں میریاں بیٹیاں ملنے ہوندیاں نے ایدیاں پھپھیاں میریاں بہناں بھی ملنے ہوندیاں نے کملی والی کمر جھک گئی ہے سونیا بڑے پایا گیا ان کا مان جوگا بھی نہیں رہا ایدی کمائی جو تھوڑے پیسے لے کے ایدیاں تے اپنیاں بہناں نو دے دینا ایدیاں پھپھیاں نو ایدیاں بہناں نو بیٹیاں نو دے دینا کملی والی میں دی کمائی کی کرنی ہے بابا ہاتھ جوڑ کے کہنے لگا سنیا جو دل کردہ جے فیصلہ کر دیا جے آج تو بہت میں بھی کمائی نہیں لواں گیا کہ میریاں کمائیاں کھا کے پلنا والا آج میریاں شکایتاں میرے نبی دی بار گیا جے کردہ ہے میرے آقا اٹھ کے کھڑے ہو کے اس نوجوان دے قریب آئے او نبی جڑا پتھر مرن والے نبی دعاواں دیندا ہے آج میرے نبی نے نغوصہ سے جلا لے آیا میرے آقا نے اس نوجوان دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سنو باپ دیا شکایتاں کرنا والے آؤ فرمایا محمدی عدالت فیصلہ فرمایا انت و مالک لی کا فرمایا جی میں تو پاپے دے تیرا مال بھی پاپے دا میرے نبی دا فیصلہ فرمایا انت و مالکا لی ابیکا فرمایا تمہیں بابے دا تیری کمائی تے تیرا مال بھی بابے دا تو کون ہمیں کمائی لے آکے تے بابے نو آکھے بابا جی 1000 روپے تو اڑا حصہ نہیں ساری کمائی لے آکے ابو دی تلی تے رکھو جھلے آؤ نا تیری کمائی کھا جانی جنہ آپ اپنی کمائی کھوا کے تینو جوان کی اور تیری کمائی تینو ہی دے بن گئی پر انہاں دا حوصلہ تے بتا انہاں دے جذبے تے بتا اپنی کمائی ابو دی تلی تے رکھے آکھا ابو جی میرا حصہ میں نو دے دے تو نہ ابو دے حصے نکالا ابو کلو اپنا حصہ مگیا کر دیکھ تیرے باپ دا دل کتنا بڑا ہو جاتا سارے نوجوان اور بزرگ تشریف فرماؤ کو نوجوان شام نو کم تو آکے اپنی امی یا اپنے ابو دے قدم دبا کہ کیا وہ بچہ کہہ سکتے کہ امی جی میں تو ہاڑے تے احسان کر رہے ہیں ابو جی میں تو ہاڑے قدم دبائے نے تو میں تو ہاڑے تے احسان کیتا ہے اولاد اپنے ماں باپ دی کتنی ہی خدمت کر لوے کیا وہ دعویٰ کر سکتی ہے کہ میں اپنے ماں باپ تے احسان کیتا ہے ہرگز نہیں تو پھر قرآن مجید چلا بار بار کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانہ اپنی ماں اور اپنے باپ تے احسان کرو کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے قرآن مجید چا اللہ نے ارشاد فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے اللہ فرماتا ہے کہ جڑے بچپن تو لے کے تیری جوانی تھی تیرے تے احسان تیرے ماں باپ نے کیتے نے نا وَبِالْوَالِدَيْنِ احسانہ اللہ فرماتا اپنے ماں باپ نو انہا احسانہ دا بدلہ دے اور یاد رکھی اولاد اپنے ماں باپ دے کتنی ہی خدمت کر لوے اولاد اپنے ماں باپ دے کوئی احسان نہیں کیونکہ اولاد ہے اپنے ماں باپ دے احسان دا بدلہ بھی ادا کر دیئے الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوتا ہے کوئی کسی تے احسان کرے بندہ نسلی ہوئے تے اپنی نسل نو دس کے جاندہ کہ فلاں بندے میرے تے احسان کیتا سی ادھنا اچھا سلوک کرے آجے انسان دے اسے اللہ تے رسول تو بعد سب تو زیادہ احسان ادھی ماں تے ادھے باپ دے اللہ فرمانا ہونے انہ دے احسانہ دے بدلے دے دوسرا سوال بھی کہ کیا اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ دے سکتی ہے تو آئیے میں دیتے ایک معروف بات عرض کرا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ کے دن طواف کعبہ کر رہے تھے آپ دے نال ایک نوجوان کعبے دا طواف کر رہا او دے کندے ایک مائی وڈیری بیٹھی ہے اس نوجوان نے کسے دس کیا کہ آج جڑے تیرے نال بابا جی کعبے دا طواف کر رہے ہیں انہاں دا نام ہے عبداللہ بن عباس یہ نبی پاک دے چچا دے بیٹے نے یہ بڑے فقیر صحابی نے
انہاں نو حبر الامہ کیا جاندہ اس امت دے سب تو بڑے عالی اس نوجوان نو خیال آیا کہ اے نبی کریم دے صحابی نے تے میں نہ کل مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور آ جڑی کندھے تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا کہ میری ماں نے فرما بیٹا میرا دل کر دے میں طواف کعبہ کر کے آواں عرض کی لے جپال میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے میں چل کے آیا جنہاں گرم پتھراں دے اوتے ایک گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جاوے عرض کی حضور میں 6 میل سفر کر کے ماں نو کندھے تے اٹھا کے ہی میں طواف کروا رہا تو مسئلہ پوچھنا ہے کہ کیا آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا آپ نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی میں عرض کر رہا کہ میں ماں دے سارے حق ادا نہیں کر چھڑے آج ماں دی خدمت دا حق ادا نہیں ہو گیا آج میں ماں دے احسانہ دے بدلے دے نہیں دیتے آپ نے فرمایا بیٹا سن میرا فتوہ آپ نے فرمایا جڑا تینوں جنم دے من لگے تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چو ایک چھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاوت ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو جڑا ماں تے باپ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا اس ماں تے باپ دے سارے احسانہ دے بدلے کون ادا کر سکدے اس واسطے اولاد کتنی بھی خدمت کر لبے او دا ماں باپ تے کوئی احسان نہیں کیونکہ اجے تے انہیں اپنے ماں پیاں دے احسان دے بدلے بھی ادا نہیں کیتے اس واسطے اللہ قرآن چا فرماندہ وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کری جا انہاں تے احسان کری جا پر احسان نہ جتلامی تیرا کوئی احسان نہیں کیونکہ انہاں دے احسان دے بدلے جب پورے نہیں ہوئے آئیے میں قرآن شریف جو میں عرض کرا کہ قرآن پاک چا اللہ کتھے ماں باپ دا کیویں تذکرہ پیا فرما دے پڑھئے قرآن بھائی کپور والے ہو میرے بڑے محبتہ والے ساتھی بیٹھے نے ایک کئی حافظ امیر علی صاحب یہ جمعہ پڑھنے میرے کول جاندے نے کئی سال تو ہر جمعہ پڑھنے واسطے تشریف لے کے جاندے نے انہاں دے نال ہونے نوجوان سدھو برادران بھی جاندے نے ماشاءاللہ بابا جی بھی ماشاءاللہ جمعہ پڑھنے واسطے تشریف لے کے جاندے نے تو اس سارے میرے ذوق تو واقف نے تسی بھی یقیناً انٹرنیٹ دے ذریعے روزانہ سن لیو تسی میرے ذوق تو واقف ہو تسی سبحان اللہ کہنی ہے تو پھر تقریر شروع ہونی ہے بھائی جنی آج تک سبحان اللہ جوڑ کے رکھی نا ساری مینوں دے دیو میں نال لے جاؤں بھئی یہ تو بہت تھوڑی ہے میرا گزارا نہیں ہونا ہاتھ اپنا بھی چکو تے نال دے دا بھی چکے انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے ہو روچا بولو سبحان اللہ جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بلی آسرا کراؤ تو دا ہاتھ چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ قاری صاحب آمین آکھو یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ آکھے اگلا رمضان شریف اپنی امین المدینہ گزار کے آوے انہوں جڑا اس تو اچھا بولے ایسے سال پورا ٹبر حج کر کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات و سویں خواب چ کملی والا آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہون کا میں تھے رکھیا جائے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ لنگر ہو رہے ہے کہ نہیں ہے جی لو جی لنگر ہے جی او ہون تو بولو سبحان اللہ تھوڑا لنگر گرم بھی کھا کیا کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے کہ جدی امی نے 10 کے بھیجیا تو پلے کملی والے دے لنگر تے سننی ماندہ پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ قرآن مجید یہ 4 آیتہ پڑھیا ان
چاروں آیات اللہ فرماتا وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کر۔ اللہ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِیل، فرمایا سا بنی اسرائیل نے بھی حکم دیتا تے وعدہ لیا نہ کھولو کہ اے بنی اسرائیل، اے اولاد یعقوب، لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرے آجے، وبالوالدین احسانا، تے اپنے ماں تے باپ تے احسان کریو۔ میں تو ہنو پہلے ایک گل بنی اسرائیل دی نہ سناما۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن کوہ طور تے گئے، عرض کی تھی یا اللہ ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے گا، تے میرا بھی کوئی جنتی گوانڈی تے میرا ساتھی ہوئے گا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جنہیں محمد دا جنتی ساتھی دیکھنا ہوئے میرا عثمان غنی دیکھ لوے۔ او یار جدہ گوانڈی چودری ہوئے، جدہ گوانڈی ایم پی ہوئے، جدہ گوانڈی ہوئے ایم این اے، انہوں بڑا مان تے ناز ہوندہ ہے۔ میرا گوانڈی ایم این اے ایم پی اے تے وزیر ہے، میں نو ڈیل کوئی نہیں، میرا گوانڈی ہے تے جدہ گوانڈی کملی والا ہوئے۔ او بغداد ایک کوٹھی دا مول پہ لگے تے بولی پہ لگے، پوچھا کوٹھی کنے دی؟ آکھا 1 لکھ دینار دی۔ تے نالی ایک ککھاں دی کلی پہ بھی کہتے پوچھا او جڑی ککھاں دی کلی قریب ایک دی ہوتا کنا مولے؟ آکھا 2 لکھ دینار۔ آکھا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی؟ آکھا کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے۔ سبحان اللہ! گوانڈ بڑا نیک ہے۔ وہ اپنے گوانڈ دی وجہ تو اس واسطے مہنگی پہ بک دیئے کہ گوانڈ چنگا ہے۔ وہ یار ہمسایا چنگا ہوئے، گوانڈی چنگا ہوئے تو لوگ کہنے نے سوکھی گزر گئی جی، گوانڈی بڑے چنگے سن، گوانڈ مندہ ہوئے۔ ابو لا میرے نبی دا گوانڈی سی نا، چاچا بھی سی تے گوانڈی بھی سی، چاچی بڑی ظالمہ سی، کوڑا کرکٹ کٹھا کر کے میرے نبی دے گھر سٹ دی، ایڈا بڑا گوانڈ سی۔ گوانڈ بڑا ہوئے تے انسان دی زندگی عذاب بن جاندی ہے، گوانڈ چنگا ہوئے زندگی سوکھی گزر جاندی تے جیدہ گوانڈ کملی والا ہوئے۔ میرے آقا نے فرمایا عثمان محمد دا جنتی ساتھی ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی بے ادبی تے گستاخی کرنے والے انہوں آپ فرمان رسول نظر نہیں آؤں دے۔ میرے آقا نے فرمایا عثمان میرا جنتی ساتھی ہے۔ کون ہے والی نے فرمایا میرا عثمان او بے جدے کل جنت دے فرشتے بھی حیاء کر دے۔ الحیاء شعبۃ من الایمان، حیاء ایمان دا حصہ ہے۔ عثمان او وجہ دے کل اللہ بھی حیاء کرے۔ کون ہے والی نے فرمایا سارے حساب دے کے جنت جان گے، عثمان بغیر حساب جنت جاوے گا۔ عرض کی تھی یا رسول اللہ عثمان دا حساب کیوں نہیں ہونا؟ فرمایا حیاء بڑی والا ہے، شرم والا ہے نا۔ تے میں عرض کی تھی یا اللہ بڑی حیات شرم والا ہے، انی مخلوق دے سامنے کھلو کے دے حساب نہیں دیتا جانا، ایدہ حساب کتاب معاف کر دے۔ میرے نبی نے فرمایا سباب تے میں دعا کی تھی ہے کیونکہ شرم بڑی ہوندی، حیاء بڑی والا ہے تے اللہ نے سارے کلو حساب لے کے جنت بھیجنا ہے۔ میرا عثمان بغیر حساب ہی جنت جاوے گا۔ اچھا جدے کلو رب بھی حیاء کرے، اور جیڑا آوے تے نبی پاک اپنی پنڈلی تے کپڑا دے کے فرماون میں دے کلو حیاء کی سوا سے کرنا، ادے کلو فرشتے حیاء کر دے دے۔ اچھا رب او دے کلو حیاء کرے، فرشتے او دے کلو حیاء کرن، نبی کریم او دے کلو حیاء کرن، او کڈا بے حیاء ہے او جیڑا عثمان دا حیاء ہی نہ کرے۔ پھر وہ بے حیاء ہے نا جڑا عثمان دا حیاء نہ کرے، جدے کلو سارے حیاء کر دے رہے ہیں۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا لاڈلا ایسیاں حیاءاں والا جنہیں ساری زندگی اپنا جسم بھی قدر بے پردہ نہیں بکھیا، غسل بھی کر دینے تے اکھیاں بند کر کے کر دینے۔ کسی نے پوچھا شریعت چ منع نہیں، اپنا جسم دیکھنا حلال ہے، حرام بھی نہیں، تے اپنا جسم دیکھن چ قباحت کی ہے؟ فرمایا ان اکھیاں نال مکملی والا ویکھیا ہن حیاء ہوندی ہے میں اپنا جسم ہی کیویں ویکھاں کدھر اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے۔ کوئی ایسی حیاء والا عثمان غنی تو بے حیاء ہے نا جڑا اس عثمان دا بھی حیاء نہ کرے۔ میرے نبی نے فرمایا انما یعرف الفضل لأہل الفضل اہل الفضل، حضور نے فرمایا عزت والے عزت والے دی عزت کردا ہے، عزت والے دی
عزت کردا ہے تو جے کسی نو ویکھو نبی پاک دے کسی صحابی دی بے ادبی تے گستاخی کردا ہے سمجھو بندہ بے حیا ہے، بے حیا انسان ہے۔ کونین دے والی نے فرمایا حیا تے ایمان دو ایسیاں چیزاں نے جدوں ویکھو گے کٹھیاں ویکھو گے، فرمایا حیا ہوے تے ایمان ہوندا ہے، ایمان ہوے حیا ہوندی ہے، حیا چلی جائے ایمان چلا جاندا ہے، ایمان چلا جائے تے حیا چلی جاندی ہے۔ پتہ لگیا جڑا عثمان ورگے با حیا دی حیا نہ کرے او دے پلیوں حیا بھی گئی تے ایمان بھی گیا، کیونکہ جتھے حیا ہی نہ ہوئے اتھے ایمان بھی نہیں ہوندا۔ تو گرامی قدر حضرات ایک دن حضرت موسیٰ نے بھی عرض کی تھی عالم میرا جنتی ساتھی کون ہوئے گا؟ اللہ نے فرما کہ او فلاں پنڈ دی فلاں بازار دی فلاں دکان تے ایک قصائی ہے، وہ قصائی جڑا گوشت کر دینا وہ تو جنت ساتھی ہوئے گا۔ نبی نے خیال آیا میں نبی ہاں، اللہ نہ کلام کرنا، وَكَلَّمَ اللَّهُ مُوسیٰ تکلیمہ میری شان ہے، وَكَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا میری شان ہے۔ او کیڑا جڑا قصائی ہو کے تے میرا جنت ساتھی، آپ نے خیال آیا مل کے نہ ہوا ویکھا عمل کیڑے کردہ کہ جنت رب نے نبی دا ساتھ عطا کیتا ہے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام گئے کپور والی والے ہو قرب و جبار تو آن والے ہو سارا دن چھپ کے بیخ دے ویکھا کیڑا عمل کردہ او کی کردہ ہے کہ جڑا گوشت لین واسطے دکان تے آندے نا او نرم نرم گوشت بغیر ہڈی والا گوشت رکھ لیندے تے ہڈیاں والا بیچ دے۔ آپ نے خیال آیا یہ کوئی گل چنگی تے نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے، گول بوٹی بغیر ہڈی والی جمع کر لیندے۔ اللہ دے نبی موسیٰ کلیم سارا دن او دا اے عمل ویکھ دے رہے، شام تک آپ نے کوئی ایسی حرکت کوئی عمل نظر ہی نہ آیا کہ جنت نبی دا ساتھی بن جائے۔ وہ دکان بند کرن لگا تے آپ نے خیال آیا میں ہو بنا تے دے گھر جاواں ادے نال جاواں دیکھائیں گھر چ کیڑا عمل کردا رات مصلی تے گزاردا ہے۔ آپ نے دے قریب آ کے آکھیا بیلیا میں پردیسی ہاں تے میں رات گزارنا چاہنا۔ انہیں ویکھیا جدو نبی تے نبی او ہوندا جڑا بے عیب ہوئے، جدے چ عیب ہوئے او نبی نہیں ہوندا، عیب والا نبی نہیں ہوندا تے نبی چ عیب نہیں ہوندا، تے جدی آنکھی کانی ہوئے او نبی تے نہیں نہ ہو سکتا پھر، کیونکہ نبی چ عیب نہیں ہوندا، نہ کردار تے نہ جسم وچ۔ گرامی قدر حضرات نے جدو اللہ دے نبی دا حسن تے جمال ویکھیا نا انہیں عرض کیتی جی ایڈا سونا میرا مہمان بن جائے تے مینوں کی چاہیے؟ عرض کیتی حضور آؤ تسی میرے مہمان بن جاؤ۔ گھر لے کے گیا حضرت موسیٰ کلیم نے جا کے آپ نے ڈرائنگ روم وچ بیٹھا کے بٹھا کے نا تے حضرت موسیٰ فرماندے نے میں مشاہدہ کر رہا کہ او اپنے گھر گیا تے نہ انہیں بیوی نال نہ بچیاں نال کسی نے ملیا، دیوار دے اوتے ایک تھیلی پہ لٹک دی انہوں تھیلی نو اتاریا، انہوں جدو کھولیا تو دے وچ پرندے دی راہ ایک وڈیری جی مائی ہے، انہیں اس مائی نو بستر تے بچھایا، او گوشت جڑا سارا دن جمع کر دے بغیر ہڈی والا، انہیں چولہا جلا کے تے اس پانی دے اندر گوشت نو ابالنا شروع کر دیتا تے نال ہی آٹا گندنا شروع کر دیتا۔ ایک پاسے سالن پہ پکاندا ہے گوشت والا تے ایک پاسے آٹا پہ گندا ہے۔ جدو سالن پک گیا تے انہیں روٹی تیار کی تھی، اللہ دے نبی کریم فرماتے نے روٹی پکا کے انہیں سالن پیالے وچ لے کے وہ روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے اسے سالن چ بھگوئے، نرم روٹی کی تھی۔ جدو روٹی نرم ہوگی سالن دے اندر شوربے دے اندر وہ پیالہ لے کے اس مائی دے قریب آیا، اس روٹی انہوں نے اپنے منہ چ ڈال کے انہوں مزید نرم کیتا، نرم کر کے پھر اپنے منہ چ نکال کے اس مائی دے منہ چ ڈال دے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں سارا عمل دیکھتا رہا، اچانک مائی دے لب ہلے تے مائی دے لب چو آباد ایک پتر پانی پلا۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے او نوجوانوں کو سائی پانی لین چلا گیا۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں مائی دے قریب آ کے بیٹھ گیا ہوں، مائی دے لب پہ ہل دینے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں کن لا کے سنیا ہوں، مائی عرضہ بھی کر دیا اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں۔ مائی کہن لگی یا اللہ میرے پتر نے میریاں بڑیاں خدمتاں کیتیاں ہونے، میں اپنے پتر نو دعا دینی ہوں میرے پتر نو جنت وچ حضرت موسیٰ دا ساتھی بناؤ دیویں۔ اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے فرمایا کہ تہاڈا پتر جنت وچ میرا ساتھی ہوے گا، میں تہاڈے پتر دے عمل ہی ویکھنے آیا ہوں، تہاڈی دعا قبول ہو گئی ہے، تہاڈا پتر جنت وچ میرا ساتھی ہوے گا۔ مائی نے حضرت موسیٰ کلیم دا چہرہ
چہرہ ویکھیا کہ مائی نے حضرت موسیٰ دا کلمہ پڑھیا اس مائی دی روح پرواز کر گئی نوجوان ادھر مائی فوت ہو گئی ادھر نوجوان پانی لے کے آ گیا انہیں دیکھیا میری ماں فوت ہو گئی اپنی ماں دے سینے دے لیٹ کے بڑی دیر روندا رہا اٹھ کے کہنے لگا یا نبالیا تو کدھر رب دا نبی موسیٰ تے نہیں فرمایا ہاں میں رب دا نبی موسیٰ کلیم کنوں کی میں پتہ چلیا کہ میرا نام موسیٰ ہے انہیں عرض کی تھی سونے بچپن تو ویکھدا رہا میری ماں ہر لمحہ دعا کر دی رہی ہے یا اللہ اس ویلے تک موت نہ دیویں جب تک موسیٰ کلیم دی زیارت نہ کر لواں آج مائی تیرا چہرہ ویکھ کے فوت ہو گئی سینے لا کے فرمایا بچیا میرا ہی نام موسیٰ کلیم ہے فرمایا نوجوانا اللہ نے میں نے فرمایا تو میرا جنت ساتھی بنے گا میں نے خیال آیا کیڑا عمل ہے کدی وجہ تو میرا جنت ساتھی بنے گا فرمایا سارا دن ویکھدا رہیا کوئی عمل نظری نہیں آیا پر جدو تیرے گھر آیا تیری ماں دی خدمتاں ویکھیاں نالے تیری ماں دی دعا سنی ہے پھر پتہ لگیا اما دی ایسا کوئی نہیں اے ماں دیا دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت چلئی جاندیاں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت جنہوں امی نال پیارے ہو بولے سبحان اللہ پتہ چلیا کہ پاویں بنی اسرائیل دا جنتی ساتھی ہوئے نبی دا مقام ملدا ہے ماں دی خدمت دے نال ماں دی دعا دے نال یاد رکھو کپور والی والے نوجوانوں ماں ہوئے ولیہ تینوں خدمت کر کے جڑا ثواب ملنا نا گناہگار ماں دی خدمت کر کے بھی وہی ثواب ملنا جیڑا ولی ماں باپ دی خدمت کر کے ثواب ہے اوہی ثواب گناہگار ماں پیان دی خدمت دا بھی ہے کیوں انہاں دا معاملہ رب نہ لے تیری جنت دوزخ ہوئی نے خدمت کر لے تے جنت نہ کرے تے دوزخ بے ادبی ہو جائے تے دوزخ او تیرے واسطے جنت بھی نے او تیرے واسطے دوزخ بھی نے میں دا ترجمہ جے کریا کرنا وا عظمتاں کی سناواں دیاں بھئی عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دیاں نے دعا عقیدہ میرے عقیدے نہ رلدا ہاتھ کھڑا کر کے جنوں ماں دیاں دعاواں نے میرے نال مل کے پڑھے تار دیندیاں نے دعاواں ماں دیاں بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں میں زندگی چ بڑے بڑے ولیاں نوں ملیا میں زندگی چ بڑے بڑے افسراں نوں ویکھیا میں زندگی چ بڑے بڑے عہدے تے مرتبہ والیاں نوں ویکھیا جدوں میں کھلیاں پکڑ کے پوچھے مقام کتھوں لینی ہر ایک دیاں کچے اتھرو آئے نے مینوں تے زندگی چ سارے آکھیا سی صاحب اے میری ماں دیاں دعاواں نے بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں اے دعاواں ماں دیاں بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں اور رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں
یاد جد آیا وفاواں ماں دیاں یہ ماں دی عظمت کچھ نہیں ہوئے کو میرے کملی والے کو نہ پوچھے نوجوانوں 6 سال دی عمر میرے آقا دی جدو میرے آقا دی امی جان ٹر گئیاں ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری ایک دن ابو جان نے نبی کریم نے پتھر مارے آئے سرکار دا خون نکلے آئے کملی والے روندے روندے کعبے چ آ گئے سارا دن میرے آقا کعبے والے کے روندے رہے چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوجوانوں نوکرانی کھانا رکھ دی رونے لگے بھائی امیر حمزہ فرماندے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی آج کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے تے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے نبی کریم نے چاچے دے بادو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندائیوں دا لوکی یتیم سمجھ کے نہ مار دیں اج کدے ماں زندائیوں دی انجن نکران جب ہے کہ کلیاں نہ روندا پر کی کران جب باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں نوجوانوں سباہوں سے میں پیا پڑھنا ہوا کہ رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں یاد جد آیا وفاواں ماں دیاں عظمتہ کی سناواں ماں دیاں اتار دیندیاں نے دعاواں ماں دیاں نعرہ تکبیر نعرہ تکبیر سبھی بولیں گے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار چورا شریف زندہ باد کپور والی والے کی گزر جائے ماں دی شانتے ختم نہیں نہ ہو سکتی بھائی پر میں چونکہ جڑی حدیث پاک کے نمینو آکھے سناؤ میں او دے ضمن تے ایک گل عرض کرنا چاہنا جنت ماں دے قدمہ تھلے الجنت تحت اقدام بالامہات جنت ماما دے سارے بولو جنت ماما دے قدمہ تھلے اے تواڈے پنڈ جدے کل کوئی ایک کلہ زمین ہوئے وہ کڈا امیر ہوندا ہے لوگ کہندے نے کل ایک کلہ زمین ہے فلاں دے کل ایک مربع زمین ہے لاہور جدے کل بحریہ ٹاؤن دے اندر 10 مرلے دا پلاٹ ہوئے نا وہ بندہ کروڑا پتی ہوندا ہے لوگ کہندے نے بڑا امیر ہے ادھے کل 10 مرلے دا بحریہ ٹاؤن جو پلاٹ ہے وہ جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے او نہیں مانتے او مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے کنی امیر ہے او مائی بھائی قدمہ تھلے ساری جنت پینڈ ویچے جدے کل مربع زمین ہوئے تے لاہور جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے نا او بڑا امیر ہوندہ تے مائی تے آپ بڑی امیر ہے پر کدے غور کیتا جے نوجوانوں او مائی جدے قدمہ تھلے جنت تے او روٹیاں تے بابے دیاں پکان دیئے کپڑے بابے دے دوے ساری زندگی ساڑی ماں ساڑے ابو دی جتی بھی پالش کرے کپڑے بھی دوے کپڑے پریس بھی کرے خدمت بھی کرے پڑھے لکھے بیٹھے ہو میں نے سچی دسیو جدے قدمہ تھلے جنت ہے او مائی جڑے بابے دا عدب تے احترام تے خدمت کر دیو بابے دی کنی کوئی شان ہوگی جدیاں ماں بھی خدمتہ کرے پھر باپ دی کنی کوئی شان ہے او باپ دی کتنی کو عظمت ہے ماں دی شان
بڑی وراء الورا شک کوئی نہیں، پر قرآن پورا پڑھ کے دیکھ لو، الف لام میم دی الف تو لے کے والناس دی سین دے گھیرے تک اللہ نے پورے قرآن چ ماں دیاں شانہ بڑیاں بیان کیتیاں، پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں چکی۔ پر جدو آئی نا ابو دی واری، جدو آئی نا بابے دی واری، تے اللہ نے قرآن مجید وچ فرمایا ووالدیum وما ولد، اللہ فرماندا مینوں قسم ہے باپ دی، یا اللہ تو تے لم یلد ولم یولد، تیرا تے باپ ہی کوئی نہیں، تے تو کدے باپ دی قسم چکنا ہے؟ اللہ فرماندا سارا جگ میری قسم چک دے، میں تیری باپ دی قسم چک کے دسنا چاہنا اس ابو دا حیا کریں اگر رب بھی حیا کردا ہے، اے دا حیا کریے دا رب حیا کر دے، جڑے باپ دی رب قرآن چ قسم چکے۔ آج دا نوجوان کوٹھی پا لے بنا لے کوئی گڈی لے لے تے پیچھے وہ لکھ کی دے دے یہ سب میری ماں کی دعا ہے۔ ماں نے دعا کی تھی سی یا اللہ میرے پتر نو کوٹھی دے، میرے پتر نو کار دے، تے ابو نے بدعا کی تھی سی؟ بھئی ابو نے بھی تے دعا کی تھی سی نا، اس کوٹھی تو اس کار تے ابو دا نا کیوں نے لکھیا، امی دا کیوں لکھیا؟ صرف یہ سب میری ماں کی دعا نہیں، اتھے لکھی یہ سب میرے والدین کی دعا ہے، یہ ماں باپ کی دعا ہے۔ ماں دے اتے شاعری بھی کیتی گئی، ماں دے اتے نظمہ بھی لکھیاں گئیاں، ماں دی شان تے نعت خانہ نے بھی کلام پڑھے، نعت خانہ نے کلام پڑھے، تب ادیبہ نے ادب لکھیا، مصنفین نے کتابہ لکھ دیتی ہیں، پر باپ تے مظلوم رہا، باپ دی شان سے کسے کچھ نہ لکھیا۔ کیوں؟ وجہ ہے کہ باپ برداشت کر جاندہ، باپ کہندہ چلو ماں دی خدمت کر دینے میری خیر ہے، کیونکہ مرد ذرا حوصلے والا ہوندہ ہے، حالانکہ ماں برداشت نہیں کر سکتی، پر باپ دا حوصلہ ہوندہ ہے۔ پر کون ہے دیوالی جی جدو واری آئی تے میرے نبی نے تے رب دے قرآن نے باپ نو محروم نہیں رکھیا، جدو آئی نا باپے دی واری سناوا ہاتھ تو کھڑا کرے جڑا گھر وچ امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے، وہ نہیں بھی کہندے اللہ توفیق دے اونچا بولو سبحان اللہ، یا اللہ جڑا اونچا بولے اپنے والدین نو جی کہہ کے بلاوے کرے، یا اللہ جڑا اس تو اونچا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے، ان جڑا اس تو اونچا بولے انہی دیر نیند ہی نہ آوے جب تک کملی والے تو درود و سلام نہ پڑھ لیا کرے۔ کملی والے نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ دیکھے، توجہ ہے؟ سبحان اللہ۔ اے نہیں فرمایا ابو جی دے جیب وچ پیسے ڈالے صبح صبح خرچہ، ابو جی تواڈا دن دا نہیں، ابو جی دا حال پوچھ ابو جی کی حال ہے نہیں، ابو جی نو سلام کرے نہیں، ابو جی دے قدم دباوے نہیں، کرنا کی ہے؟ حضور نے فرمایا صبح اٹھے ابو جی سامنے آ جانتے، ابو نو ویکھ کے خوش ہو جائے، مسکرا دے بس۔ حضور نے فرمایا اللہ کریم دے نام اعمال چ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دے دے۔ پچھلے سال لکھاں حاجی حج کر کے آئے، اس سال لکھاں جا رہے تھے انشاءاللہ حج کر کے آواں گے، اللہ سارے دے نصیبت کرے۔ سیال کوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو جائیو، حج دے بات تے پوچھو حاجی صاحب حج کر کے آئیو، لکھاں روپے لگا کے اتھے گرمیاں چ پہاڑاں تے دوڑاں لگا کے آئیو، جڑا سعودی عرب والے تو انہوں سرٹیفکیٹ دیتا ہے نا کہ اے سند حاجی صاحب جاؤ تو آڈا حج قبول ہو گئے، اس سند تے وکھاؤ۔ حاجی صاحب کہنے گے کوئی سند نہیں ملی، کوئی سرٹیفکیٹ نہیں ملیا، منوں تے انہوں کوئی کاغذ نہیں دیتا، کیوں؟ یہ تے کسی نے پتہ ہی نہیں کہ حج قبول ہے کہ نہیں، یہ تے رب نو پتہ ہے کر آیا قبول ہے کہ نہیں، گارنٹی کوئی نہیں، پتہ چلے کعبے گیا گارنٹی کوئی نہیں تو حج کر کے آویں قبول کہ نہیں، پر مدینے دے تاجدار نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا کعبے گیا حج حبرے قبول نہ ہوئے، سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کہ بس مسکرا دیا کر رب قبول حج دا ثواب عطا کرے گا۔ ادھروں آواز ہے یا رسول اللہ دے جڑا روز ابو نو 2 والی ویکھے، میرے آقا نے فرمانو 2 حج دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 والی ویکھے، میرے آقا فرمایا 3 حج دا ثواب۔ او باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 والی ویکھے، میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 والی ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ بھائی وہ بولے جڑا ابو نال پیار کردا ہے، اور اونچا بولو سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے ماں مرتے ماں پہ مکی دے پیر مرن
जिन्ना बागां दे जिन्ना बागां दे मर जान माली फिर रबे नवादा बाली। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे हैदरी, नारे हैदरी। अल्लाहू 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 अल्लाहू। ए जड़ा तेरे बेड़े दा बाग है ना, एदा माली तेरा अबू है। ते माली टुर जावन ना ते बाग उजड़ जाते। ए ईद गुजरी ना तुसा वेख्या होवेगा कपूरपुर वालियों के सारा तुहाडा पिंड नवे कपड़े पा के ईद वाले दिन खुशी ईद मनादा होवेगा। पर जिन्हां दे मापे टुर गए ना वो ईद दी नमाज पढ़ के घर ते नहीं गए होणगे, वो सारी ईद पढ़ के कब्रिस्तान गए। लोग ईद दी खुशियां पे मनाते थे, कब्रां ते बैठ के कोई मां दी कब्र ते प्यार होंदा सी ते कोई बाप दी कब्र ते बैठ के प्यार होंदा सी। उन्होंने ईद की खुशी भी खुशी नहीं दे रही, उन्होंने मां याद आ रही, उन्होंने अबू याद आ रहा। सारा जमाना ईद मनांदा ते मापियां दी कब्रां ते बैठ के रोंदे ने जिन्हां ते टुर जांदे। कौन है दिवाली दा फैसला अंत व मालुक ली अबीका। गिरामी कदर हजरात मर्तबे जिन्ना भी पाए ने वो मां ते बाप दी दुआ नाल ही पाए ने। कारी साहब के बिला कह रहे सन आखिर ते हजूर सैयद ज़हरा पाक दा विसाले पाक ते वसीयत सुना दिया जे, ओ भी बाप दी शान ही है। ओ किवें? नबी करीम ने जब दुनिया तो पर्दा किया ना, ये बाप दी अजमत सुन के तुहानू उदू पता लगना ना ये किसी उस कोल बह के पूछा जे जिहदा टुर गया, वो फिर तुहानू दसेगा बाप टुर जे ते की होंदा। मेरा एक नौजवान बेली ओदे वालिद साहब फौत हो गए तो मैं फातिहा पढ़न गया, ताज़ियत करन गया। मैनू रो के कहन लगा सी साहब अल्लाह दी कसम अज इंज लगदा जिवें आसमान तो इलावा मेरे सिर ते साया कोई नहीं रहा। बाप टुर जे ते साए मुक जांदे, सिर नंगा हो जांदा। रसूल करीम अलैहिस्सलातु वस्सलाम ने जदों दुनिया तो पर्दा किया ते सहाबा दे दिल दी दुनिया ही उजड़ गई। ओ ऊंटनी जिहदे ते नबी पाक सफर करदे सन ओदा नाम सी गदाबा। ओ ऊंटनी 3 दिन नबी पाक दी कब्र ते बैठ के रोंदी रही, ना कुछ खावे ते ना पीवे, नबी पाक नू याद करके रोवे। ना ओदे कोल हौसला होया ते ओने दीवारां नू टकरा मार मार के जान कुर्बान कर दी, कुएं च छलांग मार दी। सहाबा की हालत होगी कि हजरत बिलाल हबशी सारा दिन मदीने दी गलियां च फिरदे, छोटे छोटे बच्चों सीने ला के फरमाते ने बच्चों किधरे मेरा माही वेखिया जे। हजूर दा नाम सुन के बच्चे रोंदे ने ते बिलाल हबशी रो के फरमाते ने जे किसी नूं हुजूर नजर आए तो मैनू जरूर विखाया जे। हजरत अबू बकर सिद्दीक दी हालत होगी सारा दिन मदीने दे बाहर खलो के रोंदे ने, शाम वेले घर आके रोंदे ने। घर वाले पुछदे ने दिन कित्थे गुजारिया ते फरमाते ने मदीने दे बाहर जाके रस्ते वेखदा रहा और किसी राह च मेरा माही वापस आ जावे। नौजवानों अगर गुलामां ते जानवरां दा आ हाल होया, मैनूं सच्ची दसो नबी पाक दी बेटी सैयदा ज़हरा पाक दा की हाल होया उस वक्त। ओ बाप दा विछोड़ा ते किसी आम बंदे कोलों भी नहीं सिया जांदा ते जिहदा बाप ही रहमतुल आलमीन होवे। नबी पाक तो बाद हजरत सैयदा फातिमा ज़हरा सिर्फ 6 महीने जिंदा रही। दुनिया तो वडेरी हो के नहीं गईयां, जदों गईयां उदों 24-25 साल दी। जेड़ा गम मैनू लग गया ना कदे तेनू लग जाए तो दिन भी रात बन जावे। अद्धी रात वेले बेटियां नू लैके नबी पाक दी कब्र ते आके लेट जांदियां ते कहंदियां बाबा जे तुहाडे बाद मेरी जिंदगी लंबी होगी ते मैं किवें जीवांगी। नौजवानों वेला गुजरदा जा रहा, आके मदीने दी औरतां कहंदियां सैयदा या सुबह रोया करो या रात रोया करो, साडे कलेजे फट जाने ने। कदे ते आराम करया करो ते रो के फरमा दिया आराम कित्थों लैके आवां, जिन्हां नूं वेख के आराम मिलदा सी ओ माही टुर गए ने, ओ महबूब ही टुर गए। आरवे कड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने टुर गए ने दिलदार दिलां दे
آڑا آیا مولا علی فرما دینے میں باروں گھرے آیا دیکھا جو سیدہ زہرا پاؤں کے اپنے بیڑے دی صفائی پہیاں یہاں پہ کر دیاں آج 6 مہینے بعد بچوں نو غسل پہیاں یہاں پہ کر دیاں بیڑے دی صفائی یہاں پہ کر دیاں کھانا پہیاں یہاں بنا کے بچوں نے آپ کھلا رہیاں مولا علی فرمان لگے زہرا آج میں بڑا راضی ہوں آج تمہاری طبیعت سنبھل گئی ہے مولا علی دا دامن پکڑ کے کمرے چلے گئی فرمان لگیاں مولا علی ذرا پتران نانے دے روزے دے بھیجے آج 2 ضروری گلاں کرنیاں مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ جا کے نانے دے روزے دے مالی دعا کر کے آؤ سلین کریم میں روندے بار چلے گئے سیدہ دی طبیعت نسادے ہو گئی مولا علی دی کھودی جو سرے اکدہ سے رکھے آؤ فرمان لگیاں مولا علی اجی ادھی رات ویلے میری اکھ لگے گئی میرے بابا میرے خواب چے آئے نہ بابا نو جفا مار لے آؤ عرض کی تھی بابا دیانا لنج نہیں کری دو دن بھی رونی رات بھی رونی یا میرے کلی آ جاؤ یا زہرا نو نال لے جاؤ بابا امی بھی ٹر گئی میرا ویر بھی کوئی نہیں بابا تسی بھی نظری نہیں آؤں میرے آقا نے سینے نال لایا فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگے دا دل میرا بھی نہیں لگے دا بیٹی تیاری کر لیں سارے نبیوں لیں کہ تیری روح دا استقبال کرنے آیا آج جنت روزہ کٹھیاں فتار کرانگے فرمان لگیاں مولا علی آج میری آخری رات ہے میں اپنے بابا کھل ٹر چلی مولا علی رو کے فرمان لگے دارا اجدیاں کلہ نہ کرا جتے نبی دا بھی چھوڑا نہیں بھولے اپنے جان دیاں گلہ نہ کر نکے نکے بچے نے فرمان لگیاں مولا علی بابا بخیر دل نہیں لگے داؤ فرما دیاں بیلا تھوڑا رہ گیا ہے تیریاں 4 وصیتاں پوریاں کر دے آج نو جوانوں کبور پر والے قرب و جوار دے آنے والے جڑے ویلے پہلی وصیت ویلا آیا نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لیں فرمان لگیاں مولا علی زندگی کٹیاں گزاری ہیں علی تھوڑے بچیاں دیواں کدے خدمت کتا ہی ہوئی ہوئے اپنی زہرا نو معاف کرے آجیں کدے آباد دیتی ہوئے میں سنی نہ ہوئے میں نو پھر بھی معافی دے دے آجیں فرما دیا نے بیوی سمجھ کے معافی نہ دے آجیں بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے آجیں میں نو محمدی دی سمجھ کے معافی دے آجیں مولا علی چیخ مار کے روے فرمایا زہرا میں تیرے تے بڑا راضی ہوں یوں جوانوں دوسری وصیت ویلا آیا عرض کر دیا نے مولا علی میں نو کدے کسے نے نہیں ویکھیا میرا جنازہ بھی رات نو لے کے جایا جائیں میرا جنازہ کوئی ویکھے آکھے نا محمد دی دا جنازہ پہ جاندہ ہے میرے پردے دا خیال رکھے آج تیسری وصیت ویلا آیا کلیجہ پھٹ جاندہ ہے او لوگوں سیدہ زہرا پانگنے ہاتھ جوڑ لیں فرمان لگیاں مولا علی ٹر چلی جنہ دیاں ماں بچپن ٹر جاندیاں اولادا نکرج بہ کے روندیاں او دھیاں دیواراں لگے روندیاں میں ٹر چلی ہوں میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب تے کلثوم روے نا میری اولاد خیال رکھے آجیں کل تُساں میرے کپن دبت لگ جانا ہے پتہ نہیں کوئی میرے بچوں نو کھانا کھلاوے کہ نہ کھلاوے جاندی باری کھانا کھلا چلیاں بیڑا صاف کر چلیاں کربلا دی دھوڑے نہ دیاں زلفاں چپنی ہیں جاندی باری غسل کران کے زلفاں بھی سوار چلیاں مولا علی فرماؤں لگے زہرا او تیری نہیں میری بھی اولاد ہے چوتھی وصیت ویلا کلیجہ پھٹ جاندہ ہے نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لیں فرمان لگیاں مولا علی میں نو بھول نہ جایا آجیں اپنی زہرا یاد رکھے آجیں میری خبر تے آؤں دے جاندے رہے آجیں
مولا علی نے رو کے فرمایا زارا تو نبی دی شہزادی میں فقیر جیا بندہ آسا تیریاں رج کے خدمتہ نہیں کر سکے اپنے بابا نو میریاں شکایتاں نو لویں میرے آقا نو میرا سلام کہہ دیں مولا علی بھی رو رہے سیدہ بھی رو رہی حسنین روندے آگے کہنے لگی اماں یجے جائینا مولا علی نے سینے لا کے فرمائے کیوں روندے ہو کہنے لگے بابا نانے دے رو دیتے جا رہے ساں دو سونیاں شکلہ نظری آیاں انہاں یا کہ جلدی جاؤ ماں بیخ لو ماں ٹر چلی جائے اساں پوچھا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل اسی سارے نبی تو آڈی ماں دی روح نو لینے آئے ہوں تو آ پترہ نے ماں دے قدمہ تے آڈ رکھے سیدہ دی روح پرواد کر گئی پتر ماں کر دے رہ گئے آر پہ کھڑی فرما دینے اے ماما والے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپیں چھپیں کر جاؤں دے ماما والے جد گودی لیٹن مل جائے کل خزانہ ماما پاؤج محمد بخشاؤ یہ سارا جگ ویرانا گرامی قدر حضرات زندہ باد زندہ باد سارے بولو سارے بولو سارے بولو کھاری صاحب جو کہ میرے مزاج دے بندے نے کہندے نے بس وہ پڑھ دیو جو میں پڑھ دا ہوں نا سردار جو بھی مگنا ہی ترے فاطمہ تو مانگ کیڑا کیڑا نبی دی آل دا مانگتا بیٹھا بھائی ہاتھ چکے بھائی جڑا اپنی کمائی تے پالدا او بندہ نہیں جڑا حضور دی آل دے صدقے تے پالدا ہاتھ کھڑا کرے دو میں ہاتھ ہے سارے مل کے میرے نال پڑھئے سردار جو بھی مگنا ترے فاطمہ تو مگے سردار جو بھی مگے ترے فاطمہ تو مگے اے سردار جو بھی مگے ترے فاطمہ تو مگے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اور دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر داواں
مصطفیٰ او جنت دی حکمران دے سالار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے تے تمہارے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے کہ شریعت منع نہ کر دی لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا علامہ اقبال نے فرمایا سیدہ میرا جی کرتا میں توڑی تربت انور دا طواف کرا پر کی کرا شریعت منع کر دیتا ہے یہ شریعت اجازت دے میں تو سونیا تیرے مرتبے اتنے نے کہ دل کردہ توڑی قبر انور دا طواف کرا